واجب الاحترام معزز و محتشم سامعین و ناظرین کرام، اج میں اور تساں بھائی محمد حامد محمد ناصر انہاں دی والدہ مرحومہ مغفورہ دے کلاں دے ختم دے اندر شریک ہے کہ انہاں دے ایصال ثواب واسطے مجلس محفل دعا دا پروگرام کیتا گیا۔ اللہ تعالی مرحومہ دی اس ماہ مبارک دے صدقے مغفرت فرما کے انہوں جنت الفردوس میں اعلیٰ مقام میرے تو قبل برادر مکرم عالم ذیشان مقرر شیریں بیان جناب مولانا قاری عطا اللہ صاحب خوبصورت گفتگو فرمائندے بیان میں تھوڑی دیر واسطے تھوڑی توجہ چاہساں۔ مینوں انڈائریکٹ طریقے نال پتہ لگا ہے کہ محمد حامد دی والدہ مرحومہ دی خواہش آئی کہ میں اپنے جیندے اپنے گھر دے اندر نبی سونے دا میلاد پڑھے سا، شاید انہوں نے زندگی دی مہلت نہ دتی، وہ قبر چلیاں گئیاں، انہوں دی خواہش آئی کہ اس خواہش دے مطابق انہوں دا ذکر نبی دے سونے دا ذکر ہوندا پیا اللہ دے گھر دے اندر۔ اور خوش قسمت بی بی آئی، پہلیاں جڑیاں بیبیاں ہن خوش قسمت بیبیاں، خوش قسمت مائی ہے رمضان شریف دے اندر جمعے دی موت ہے نا ماشاءاللہ، جمعے دے دن انہوں نے موت آئی ہے، اور موت تا ظاہر ہے ہر کینو آونی ہے، چاہے کوئی اللہ نو مندا ہے تے بھاویں نہیں مندا، کوئی اس دے وحدہ لا شریک ہو کے اس دی عبادت کردا ہے تے کوئی بھاویں اس نو وحدہ لا شریک نہیں مندا، اس دے بیٹے مندا ہے، بیویاں مندا ہے، بچے مندا ہے، جنہیں قرآن دے اندر ذکر ہے ثالث و ثلاثہ مندا ہے، ہر ایک تے موت آونی ہے، لیکن خوش قسمت موت ہوئے جڑی مبارک دن تے مبارک مہینے چاہے اللہ اس مہینے تے صدقے اس دی قبر نو ٹھنڈا فرمائے۔ میں مختصر گفتگو کرن دا عادی ہاں تے تھوڑی جی گفتگو قرآن و حدیث دی روشنی دے اندر کرے سا، لوڑاں دا مینوں آندے کوئی نہیں تے دو شیراں دا میں پلازا کوئی نہ، میں قرآن و حدیث دیاں چند سطرہ تواڈے سامنے پیش کرے سا۔ اللہ تعالیٰ میری زبان چوں کلمہ حق جاری فرماوے اور سانو سن سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ احباب ذی وقار، قرآن حکیم دی میں ایک سورہ مبارکہ دی سورہ لقمان دی آیت نمبر 14 تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ تساں گھر ون کے اس آیت نو پڑھے لکھے بچے جوان حضرات بیٹھے ہو، تساں ون کے اس نو سرچ کر سکتے ہو، گوگل کر سکتے ہو، اس دا ترجمہ پڑھ سکتے ہو۔ میں پہلے تانوں اس دا ترجمہ سنا دیواں۔ اللہ کریم نے اپنے لا ریب بے عیب آخری کلام دے اندر ارشاد فرمایا، اور اساں انسان نو اس دے والدین نال بھلائی دی وصیت تے حکم ارشاد فرمایا۔ اللہ دی وصیت بمانا حکم ہے۔ اساں انسان نو ووصینا الانسان، اساں انسان نو بے والدیہ اس دے والدین دے نال بھلائی نیکی دا حکم دیتا ہے۔ اور اتنا والدین دا ذکر کر کے اللہ تعالیٰ نے اگو ماں نو ایک خصوصی درجہ دیتا ہے جی، فرمایا حملتہ امہ وہنن علی وہنن، اس دی ماں اس نو پیٹ دے اندر کمزوریاں دے عالم وچ اٹھا کے رکھا ہے۔ ایک قرآن میں پڑھدا پیا، حملتہ امہ وہنن علی وہنن، اس دی ماں نے اس نو کمزوریاں دے عالم وچ، بیماریاں پریشانیاں مصیبتاں دے عالم وچ اپنے پیٹ وچ اٹھا کے رکھا ہے۔ اور وفصالہ فی عامین، وقت جس لئے یہ دنیا تے حضرت صاحب آئے بچیا یا بچہ، یہ جس لئے انسان دنیا تے آیا وقت 2 سال اپنا خون نہیں پلایا سی، او مدت 9 ماہ 6 مہینے تو 9 ماہ دی مدت قرآن نے دسی ہے۔ 6 مہینے دا بچہ بھی اپنے پیو دا ہوندا ہے، 7 مہینہ دا، 8 مہینہ دا، 9 مہینہ دا۔ یہ دین نے بڑی برکت رکھی ہے، ورنہ لوگ تو پتہ نہیں معافی نہیں کریں دے جی۔ وہ لوگ آتے 9 مہینہ تو بچہ پہلے کینے پیدا ہو گیا، 6 مہینہ تو گن کے 9 مہینہ تک یہ قرآن و حدیث دی تعلیم ہے کہ بچہ صاحب فراش دا ہوندا ہے، یعنی وہی اس دا والد، شوہر اس گھر والی دا جڑا شوہر ہے وہی اس دا والد ہوندا ہے، اور اس دی ماں ہوندی ہے، اس وچ کوئی گناہ دا تصور اور بدگمانی نہ کیتی کرو، یہ قرآن دا حکم ہے۔ فرمایا 6 مہینہ تو گن کے 9 مہینہ تک اس نے پیٹ وچ رکھا، 1 مہینے تو گن کے 9 مہینے جتنا عرصہ وہ اتھے رہا بات باہر آیا، تاوی 2 سال قرآن نے عرصہ دیتا کہ اس 2 سال دے اندر اس ماں نے اپنا کھیر، اس دا دودھ، اپنا خون پلا کے اس نے بڑا کیا۔
ایک بطور خاص ماں دی طرف رغبت دا قرآن نے حکم دیتا. ذرا غور کرے سو تو میری گفتگو دے. حملت ام وہن علی وہن وفصالہ فی عامین. اتنا فرما کے نہ فرمایا اوے اگر تو ہن جوان تھی ہے, ہن تیری داڑھی مچھ لے گئی تے تیرے جناب پٹ مضبوط ہوئے تے خون تیرا گردش کردا ہے تے ہن تو بھولے نہیں سماندا کہ کون ہے یار میری والدہ تے کون ہے میرا والد. مینوں نے تو پوچھن دی ضرورت ہی کوئی نہیں تے انہاں دی اجازت لین دی ضرورت ہی کوئی نہیں. تو ہن آ کے جس لے تیرے خون جوانی ماری ہے تے خون جوش مارے تے تینوں ہر شے بھول گئی ہے. ذرا قرآن دے پیچھا وانی, ذرا پیچھا سوچ. جڑا تو ماں دے پیٹ وچ ہے اس تینوں چاہ کے رکھا تے وقت تینوں چھوڑا نہیں بھئی ہن دنیا تے آ گیا تے چھوڑ دے آپے وڈا تھی ویسی نہیں. وقت بھی اپنا خون پلا کے تینوں 2 سال اپنے سینے نال لا کے اپنا دودھ پلایا سی. اتنا فرما کے اللہ فرمائے انشکر لی ولے والدیک. ہن میرا حکم مان, میرا بھی شکر گزار بن تے اپنے والدین تے شکر گزار. بندہ کیا کمال گفتگو, خدا دی عزت دی قسم. قرآن پڑھو محبت نال تے سمجھ کے پڑھو. اس دے اندر او لطف ہے جڑا دنیا دے کسے سکون دے اندر بھی نہیں ہے. جتنی آسائشاں دنیا دیاں تساں انہاں نوں مل گھن کے یا تانوں انہی ملدیاں تساں اس نوں اویل کرو, لیکن جو چس اللہ دے کلام دے اندر پڑھن اور سمجھن دیے وہ کسی اور جگہ تے نہیں ہے. کیونکہ اس قرآن نے خود دسا الا بذکر اللہ تطمئن القلوب. تساں گولیاں گھن کے سکون تے گھنسو وہ وقتی سکون ہو سی, لیکن ہمیشگی دا سکون اگر چاہندے ہو تا میرے ذکر تے فکر نو اپنے سینہ دے اندر سما گھن. خوش قسمت نو حافظ و قاری جڑے سبحان اللہ پورا مہینہ جناب مصلی تے کھڑو کے, ایک حافظ مصلی تے کھڑو کے کئی کام کریندا کھڑا ہوندا ہے بیک وقت. رکوع و سجود دا بھی خیال کریندا ہے, منزل دا بھی خیال کریندا ہے, بھلن دو بھی اپنے آپ نو بچائیندا ہے. ایک حافظ مصلی تے کھڑو کے کئی جنگاں لڑدا کھڑا ہوندا ہے اپنے ذہن دے اندر. ایک کمال ہے اس قرآن دا فیض تے نور ہے. ورنہ عام کمپیوٹر دے دماغ انسان اچ کوئی نہیں کہ جناب کمپیوٹر اور بٹن مارو تے ہر شے ایکوریٹ تواڈے سامنے آ ونجے نہیں. لیکن وقت بھی اللہ تعالیٰ نے اس قرآن دی برکت نال جس لے سینے چ اتر ویندا ہے وقت اللہ تعالیٰ اس نو سینے دے اندر محفوظ کرن والا نو اتنا ذہن دے دیندا ہے کہ وہ بیک وقت ان ساری چیزاں نال نمٹ پیندا. الا بذکر اللہ تطمئن القلوب. خبردار اگر سکون چاہندے ہو تو وقت سکون اللہ دے ذکر دے اندر ہے. فرمایا انشکر لی والے والدیک. اے میری گفتگو دا موضوع ہے. انشکر لی والے والدیک, میرا شکر بھی کر تے اپنے والدین دا شکر بھی کر. خدا وحدہ لا شریک ہے, اس دا کوئی ثانی, کوئی شریک, کوئی ساجی, کوئی بیٹا, کوئی باپ, کوئی بیوی, کچھ بھی نہیں. لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اسے پرائم نظریہ عقیدہ اوتھینٹک گل ہے جس واسطے 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام. تو میری گفتگو ذرا غور نال سن سو. باقی تاری حوصلہ افزائی دا بہت شکریہ. میری گفتگو تھوڑی دیر ہو سی لیکن اس نو توجہ دے نال سنو. اللہ تبارک و تعالی نے جڑے گروہ انبیاء نو اس دنیا تے مبعوث فرمایا, اس گروہ انبیاء دا جڑا پرائم اور پہلا نظریہ ہے وہ اللہ وحدہ لا شریک کی طرف لوگوں نو دعوت دے منی ہے. سادہ ہی گفتگو دا پہلا بنیادی نظریہ ہے کہ لوگوں خبردار دنیا دے کہ خدا دے سامنے جھکنا اے اس نو پسند نہیں. تساں وال اسے کول ونجنا ہے, اساں سارے اس دی بارگاہ وچ حاضر ہونا ہے. تے دنیا دے کہ خدا دے سامنے جھوٹا ہوے یا سچا, وہ زندہ ہوے یا مردہ, وہ پیر ہوے یا فقیر, یا وہ کوئی بت جناب مورتی ہوے یا کسی بھی شکل دے اندر ہوے, دنیا دے کہ خدا دے سامنے اپنا سر نہیں جھکا. اے 1,24,000 پیغمبراں دا اے نظریہ عقیدہ اور انہاں اے پیغام دیتا. اور سارا بھی یہی پیغام ہے کہ اللہ فرمائندا ہے ہاں میں تینوں پیدا کیتا, پیدا کرن تو بعد تینوں چھوڑ نہیں دیتا. تیرا نک متھے تے نہیں لایا, تیری اکھاں ٹھوڑی تے نہیں لائیاں, تیرے جناب کن تیرے رخسارا تے نہیں لائے. ذرا تصور کر اگر تیری اے بناوٹ ہوندی جنہیں اساں امیجن کروں خیال کروں کہ ان ہو گیا, اگر اے بناوٹ ہوندی تو کینے لگیا نہیں. قرآن آدھا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. اے انسان ذرا غور کر, تینوں بڑا کے وقت تینوں خوبصورت تیار کیتا, جتھے تینوں اکھاں سجدیاں اوتھے اکھاں لائیاں, جتھے تینوں نک سجدے اوتھے نک لایا, جتھے کن سجدے اوتھے کن لائے, اور تینوں سارا سنوار کے بناؤ سنگار کر کے وقت تینوں دنیا تے بھیجس کہ کوئی میری مخلوق تے عیب نہ کڈے, کوئی میری مخلوق تے. اس واسطے میرا حق بنتا ہے نا میرا شکریہ ادا کر. انشکر لی, میرا شکر ادا کر. انشکر لی, میرا شکریہ ادا کر. اور میرا شکریہ ادا کرن تو بعد دنیا دے اور کہیں دروازے تے نہ ونج والے والدیک, ماں تے پیو
اپنے امی بابا دے بوہے تے بوہا مال بہ ماں پیو دے بوہے تے بہ وائیں اتے تینوں سب کچھ اتھاؤں لبنا ہے دعاواں دیاں پنڈا اتھاؤں لبنیاں تینوں عزت مقام مرتبہ اتھاؤں ملنا ہے یہ قرآن دی گل میں کرنا بیٹھا تینوں مقام اتھاؤں ملنا ہے اساں بھولے بسرے پیر صاحب آونجیں تا جناب او 6 میل پرو جناب 100 کو جھکا تھی کہ تے وانج اس دے گوڑے تے گٹے نپے تے پیو ماں ساری زندگی اس گل تو ترس گئے کہ کاش میری جوان اولاد کرا میرا ہاتھ چومے چاہ اور میں آدھا یار اس قرآن دی آیت اندر پیر دا ذکر تا کوئی نہیں تے نہ کہے ولی دا ذکر ہے اس قرآن دی آیت اندر یا اللہ دا ذکر ہے یا والدین دا ذکر ہے وقت کیا ہو گیا انسان تینوں تعلیم کہہ نہیں دیتی تینوں سمجھ نہیں آئی یا تو اس طرف جاونا نہیں چاہتا جس ماں تینوں اپنے پیٹ دے اندر رکھیا اور تکلیفاں سہ کے وقت تینوں جوان کر کے پالے ہن اس ماں دا حق تا بن دے کہ کنا تو اس دے پیر وان کے چوم جا کنا تو اس دے ہاتھ وان کے چوم خدا دی عزت دی قسم میں ممبر رسول تے بیٹھا کوئی وان کے آج وان کے اپنے گھراں دے اندر اپنی ماواں زندہ جنانیاں بیٹھیاں انہاں دے قدم وان کے چومے چا نہ شرک دا فتوی ہے نہ بدعت دا فتوی ہے تے تساں اگر چوم کے دیکھو خدا دی عزت دی قسم ہے اگر ناراض ماں وی ہوسی نا تے تینوں ہنس کے تے آنسو بھی کٹسی تے دعا بھی دیسی نا اس کے ساں اس پر توجہ ہی کوئی نہیں کیتی یہ حقیقی جڑی گل ہے وہ دور تھی گئے جڑی مجازی آئی اس نو سینے نہ لا کے دسے حقیقت تو دور ہو گئے فرمایا ادشکر لی والے والدیک میرے دوست میرا پیغام جڑا قرآن دا تواڈے تک پہنچاونا چاہنا وہ ہے کہ دور نفس ایڈے مطلب کہیں بہ دے بوئے تے ونجن دی ضرورت کونی رضا واسطے اللہ نو مناونا ہی نا اساں اللہ نو مناونا ہے نا اسے گل واسطے آئے بیٹھے ہیں ذرا کہیں ہور گل واسطے یہ سارا مطمئن نظر ہے کہ اللہ بولو نا یار اللہ راضی ہو ونجے عبادت کرینے تو کیوں کرینے اللہ راضی ہو ونجے خدا نو اگر منینے تو کیوں منینے اللہ راضی ہو ونجے تو بھائی اللہ راضی کی نہیں ہو سی اللہ فرمائندہ ہے بھائی میں جو تینوں بڑھایا آئی تے میرا شکریہ ہی ادا کر تے جیڑے تیرے مجازی خدا ان زمین تے مجازی خدا تیرے والدین ان تیری ماں ہے تیرا باپ ہے تیری امی ابا ہے انہاں دے کول ون کے بے انہاں دے قدم چوم انہاں دے گودے ناپ انہاں کول دعاواں گھن وات میں بھی راضی تھی ویسے یہ قرآن دی بہت ساری سورہ بنی اسرائیل دا پورا ایک رکوع اللہ نے صرف حکم نہیں دیتا ماں پیو دا ادب ہی سکھائے قرآن میں ماں پیو دا ادب سکھائے دیکھو نا اللہ دا آخری کلام جبریل گھن کے آنے رسول اللہ دے سینے مبارک تھے صلی اللہ علیہ وسلم اللہ نے ادب سکھایا ہم گل ہے نا کہ جی اساں اج کہیں وڈیرے دا کہیں دنیاوی منصب والا ہوئے وی آئی پی شخصیت کوئی ہوئے اساں اس دا جناب ہوئے خبردار اگو کوئی نہ لنگے اس دی گڈی آندی پئی ہے اور اس دے اپنے پروٹوکول ہیں اچھا کوئی پیر صاحب آندا پہ ہوئے خبردار کوئی اگھن آتی وے پیر صاحب دے ہاتھ گندے تھیندے نے اس واسطے گلوز چاڑ کے تواڈے نال سلام خبردار کوئی نہ ونجے یہ دنیا دے پروٹوکول ہیں میرا بھائی یہ دنیا دے پروٹوکول دی جس شخصیت دا ادب میرے رب نے قرآن سکھایا نا فرمایا خبردار تیری ماں پیو سامنے آفا منye تا افم ولا تنہرہما فلا تقل لہما اف ولا تنہرہما نہ انہاں دے اگوں اف آکھ تے نہ انہاں نو جھڑک کے بول ایک قرآن ادب سکھیندا پہ اور کہندا سکھیندا پہ بولو نا ہن سارے کو لوگ آندے نے بیچارے یقین جانو روندے ودے ہوندے یہ اولاد جوان ہے تے گل نہیں مندی اکھ نہیں مندے نہ کوئی گل سن دے نہ سمجھینے دنیا روندی ویندی سارے کولو بھئی کنیاں تھی وے تساں کچھ زیادتیاں تا تواڈیاں کہ تساں اولاد نو تربیت ہی کوئی نہیں دتی دنیا تے زور لایا تے دین والا پاسا اکا رہ گیا تے دین دی تربیت یہ آئی کہ تساں تربیت دیونی آئی بچہ نو خود تربیت نہیں کی تے بچہ نو کینے تربیت آسی ایک قصور تا سادہ ہے دوجا انہاں جواناں کول میں ریکویسٹ کرنا جڑے بیٹھے انہاں دی ماواں انہاں دے باپ زندہ ہیں دنیا تے انہاں دی ایک بہت بڑی انہاں کول سعادت میسر ہے وہ ون کے اپنی امی بابا نو راضی کرو دنیا تے تواڈے کول موقع ہے راضی تے اگر گزر گئے اس دنیا تو چلے گئے ظاہر ونجنا تا ہر کہیں کہ انہاں دی قبراں تے ون کے انہاں واسطے فاتحہ خوانی کرو یہ قبراں تے ونجنا کوئی گناہ نہیں ہے کوئی شرک نہیں ہے قبراں تے ونجنا حضور نے فرمایا جیڑا ہر جمعے والے دیہاڑے تانوں تا بڑی سہولت میسر ہے گھروں نکلا تے قبرستان گھروں نکلا تے قبرستان جمعے والے دیہڑے کے وان کے ماں پیو دی قبر تے فاتحہ پڑھ تے تیرے فاتحہ پڑھن نال کام تو کیتا ہے تیرے فاتحہ پڑھن دے نال تیرے اپنے گناہ بھی اللہ بخش دے سی تے جڑے قبر والے اندر پے انہاں دے گناہ بھی اللہ بخش دے سی یہ کوئی تھوڑی جی گل ہے اچھا ود لنگ دے ٹپ دے
فاتحہ پڑھی ونو جی فاتحہ پڑھ کے کھڑو کے نہ بخش سکتے تے اتو نکلو مسجد چو تے تک قبرستان تک سورت فاتحہ ہی بندہ پڑھ گندا تے کل شریف ہی پڑھ گندا ٹر دے ونجو پڑھ دے ونجو تے نیت ہوے یار جتنے حضرات پین خواتین و حضرات انہاں سارے درو نو کریندے کوئی چوکی دیر لگنی ہے اساں مولویاں اے وی توارے تے لازم کر دیتا او خبردار ہاتھ نہ چیسو تو دعا ہی نہیں ہوندی او بھائی دل وچ دعا ہوندی فتوی تے لکسن سارے تے گلاں کچھ نویاں ہوندیاں او دل وچ دعا ہوندی ہے دل وچ دعا ہوندی ہے ہاتھ نہ چاواتی دعا ہوندی ہے کیونکہ علیم بذات الصدور او ہاتھ چاون تو بغیر بھی سندا ہے تے ہاتھ چاون نال بھی سندا ہے یہ کوئی گل نہیں بھائی اگر کہ ہاتھ نہیں چاہے تے خیر ہے نہیں چاہے کوئی گل نہیں دل وچ منگیس تے بھی تو سندا کر نبی پاک صلی اللہ علیہ وسلم تو دوویں طرح ثابت ہے آپ نے ہاتھ چاہیں تے انج چاہیں نہیں ہن سانو شرم آندی ہے حضور نے انج ہاتھ چاہیں انج صحابہ فرمائندے کہ حضور دی بغلاں دی جڑی سفیدی اور نور آئی نا وہ بھی اسا ڈٹھا تے بات اینج تا نہیں تھی یا اینج تا نہیں تھی جو سارے سیاسی تے اینج کر کے باندھن جی انہوں نے ہاتھ چاون دی توفیق نہیں تھی منگنا اللہ کول ہوندا ہے ناراض دنیا تے بیٹھے ہوندے تو فلانے ووٹ نہیں دیتے او بھائی اینج حضور نے ہاتھ چاہیں اینج اساں وی نے کونا منگ دے حضور نے تے اینج رب دی کوئی اے تا یہودیاں دا نظریہ آئی کہ ید اللہ مغلولہ اللہ دے ہاتھ بندے ہوئے اللہ کچھ دیندا نہیں اللہ فرمایا ید اللہ مغلولہ نہیں بل یداہ مبسوطتان او دے ہاتھ بندے ہوئے نہیں وہ عطا کریندا دوئے ہتھاں نال عطا کریندا او دے ہاتھ کھلے ہوئے کوئی این چاہ کے دیکھے وہ تو جھولیاں بھر دیندا اتھے ہاتھ کر کے منگو باتی قبول ہے پکا ہاتھ چاہو نہیں باتی قبول ہے شرط اتھے اے صاف ہوئے ایڈو ہوک نکلے تے اتھو گل نکلے نا وات اس بارگاہ چ ویندی ہے طرف مڑدی کوئی نہیں حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ دا ذکر علامہ صاحب فرمائندے بیان میں ایک نویں اینگل نال گفتگو انہاں دی ایک حکایت بیان کرنا انہاں نے جدوں اجا ولایت دا درجہ کونا ہی ملا ولایت دا درجہ انہاں نو کونا ہی ملا وہ ماں کو اجازت گری ماں وی چنگی ہوے نا یار جڑے بچوں نو سے نیک رستے تے لاون کہ امی جان مینوں اجازت دیو کہ کیڑی کہ اجازت دیو میں ونجنا چاہنا اللہ نو گولنا چاہنا میں سبحان اللہ کیا کرنا چاہنا ہوں میرے مجلس کے اندر جتنے جوان بیٹھے کداں کہیں جذبہ پیدا کیتا ہے یار اللہ لبھنا ہے نحن اقرب الیہ من حبل الورید یہ تو ضرور ہے قرآن آدھا ہے اساں تے انسان دی شاہ رگ سے زیادہ قریب ہے قریب تو ہے ذات لیکن اس نو من کے اس نو جان کے پہچان کے بات اس دا بندہ بڑھنا یہ بڑا اوکھا ہے یہ اس ذات تک کمی نہیں کمی تو سارے کول رہ گئی کہ ساری اتنی قریب قربت والی ذات نو یہ سب پہچان نہ سکے ٹھیک ہے ایک کمی ساری طرف رہی انہوں نے کہا جی میں اللہ نو گولنا چاہنا اللہ نو پاونا چاہنا اللہ نو ملنا چاہنا اللہ دا وصال کرنا چاہنا اللہ نال ملاقات کرنا چاہنا میں ذرا اجازت دیو خوش قسمت آئی گھروں ہی اجازت لیندا ہے ساری ماما راتی 12 بجے تک انتظار کریندے بچڑا گھر ہی کوئی نہیں آندا جی پتہ نہیں دنیا دے کیڑے اسے مگن ماما انتظار کریندیاں سمجھدیاں اولاد کوئی نہیں گھر تے او مائیں بچڑا ویندا پے تے ویندا ہی کہ کھیت تماشے جوئے تے نہیں بلکہ ویندا پہ اللہ نو ملن واسطے کہ امی جان بچہ امی جان کے پوچھنا بچڑا نیک ہوئے تے امی نو ہور کے چاہیے آپ نے فرمایا کہ ٹھیک ہے بچڑا تو ون اللہ نو لب نکل گیا جنید بغدادی رحمۃ اللہ علیہ گلیاں محلے جناب جنگل بیابان پہاڑ صحرا چھانے 12 سال گھروں باہر رہے کتنے سال 12 سال گھروں جنا باہر رہے تے کیڑی نیت نال کماون کون آئی گیا کیڑی نیت نال رہیا اللہ نو ملا اللہ نو ملن واسطے 12 سال اج صاحب 12 سال جنا باہر رہ کے تے جس لے کوئی ہاتھ ککھ نہیں آیا نا ہاتھ کچھ نہیں آیا 12 سال تو بعد واللہ تے رات تھی گئی گھر تے یاد اس بھلا کونا سی واللہ بار تے رات تھی گئی اسا کے دروازہ کھڑکیندا تا امی نو تکلیف تھی سی ہائے ہائے بہ گیا بوئے تے امی جان دی عادت ہے اس نو پتہ ہی بھئی پڑھ دی ہے نماز بھی تے تہجد بھی پڑھ دی ہے باہر بہ گیا بوئے تے بھئی امی تہجد تے اٹھی سی تے میں دروازہ کھڑکے سا غور کرائے مسلمانوں تے جوانوں خصوصاً غور کرائے بعد دروازے تے بہ گیا جس لے اندروں کدے پانی دی ٹوٹی دی پانی دی کھڑ کھڑ دی آواز نہیں تے پتہ لگے امی جان اٹھی گئی باہروں ہولے جی نوک کی تیس دروازہ کھڑکایا سبحان اللہ ماں اور پتر دا تعلق نیک ہوئے تا ماں نو صرف بولن نہیں کنڈی کھڑکاون نالی پوتر دا احساس ہو ویندا ہے کہ اے میرے پوتر کنڈی کھڑکائی کہ اور نہیں کھڑکائی جسے لے بارو کنڈی کھڑکائی اس تے ماں اندر نہ دروازہ نہ پتہ 12 سال بعد ملاقات تھی دی پئی
تے امی ماں اندرو نیک ماں ہے نا، نیک ماں ہوئیں دا پتر بھی بات ولی جمدیاں تے پتر بھی ولایت دے شہنشاہ بن ویندے، جس لے اندرو دروازہ جڑے کھڑکایا نا بارو تے اندرو ماں تہجد دا وضو کر کے بولی بچڑا صبر کر میں آندھی پئی جے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدر. میں مواد تے چوکھا سارا کٹھا کر کے آیا بے گھنٹہ کھان لیسا، لیکن تواڈی جڑے دے بس اپنے ٹائم وچ انشاءاللہ میں بس کر لیسا جی. جس لے ماں نو دروازہ کھڑکایا نا اس تے ماں اندرو آواز دتی بچڑا صبر کر میں آندھی پیاں بوہا کھلینی ہے. جس لے بوہے دے کول آئی تو غور کرائے، بوہے دے کول آئی دروازہ نہ کھولس، نہ پوتر نو ڈٹھس نہ پوتر ماں نو ڈٹھا ہے، اندرو کھڑو کے آدھی پہ اجا تینو اللہ نہیں ملا. اتنی آواز دے کے رب نو دعا کی تھی، پہلے پتر نو مخاطب وقت رب نو مخاطب کیتا، پہلے ایک گل سوال پوچھس اللہ اجا خدا نہیں ملا 12 سال خاک چھان کے والا ہے تے وقت ہن اللہ نال مخاطب تھئیے، میرے بچڑے نو اپنا پھر وصالتا عطا کر دے. بس دروازہ کھلن دی دیر آئی، دروازہ کھلن دی دیر آئی. وہ جڑا 12 سال باہر لا کے آیا تے محنت تے مشقت ظاہر کیتی تے کوئی کھیدا تا نہیں رہا، اتھی نمازاں روزے تے خدمت خلق کیتی، اتھے کچھ نہیں لبا تے جس ماں دے لب وچ دو لفظ ادا تھی اللہ تعالی ولیاں دا شہنشاہ بنا. اے ہے ماں دی دعا دا اثر جڑا اج ساڈے کول بہوں گھٹ ہے. ماواں کدی بد دعا نہیں کرینیاں، بچڑا بھاویں نافرمانی کیوں نہ ہوئے، ماواں بد دعاواں نہیں کرینیاں، ماواں دی دعاواں گھنن دی کوشش کرو. حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ ایک شخص آیا، اور آیا بڑی دوروں چل کے، کتھوں آیا؟ یمن چوں آیا. یمن چوں آ کے حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ آیا. حضرت ابو سعید خدری روایت کریں ابن ماجہ شریف دی حدیث ہے، اور امام بہقی نے اس نو روایت کی تھی، دیگر کتب حدیث دے اندر روایت آئی. آ کے حضور دی بارگاہ چاہتا ہے، عرض کریندا ہے کہ یا رسول اللہ میں آیا جہاد تے ونجنا چاہنا، مجاہد بننا چاہنا. کدے ونجنا چاہنا؟ جہاد تے. ناراض نہ تھیا، جہاد دا نا چاہے، جہاد دا مولوی بھی نا نہیں چاہندے تے بندے تے سنتے ہی نہیں جہاد ہوندی کیڑی چاہے. اساں تا آپ ڈر تو جہاد دا نام کونا چاہندے ہو بھائی، کدا انہی باہر نکلو سے تے جناب سائیں چاہ کے لگے ویسے نہیں. اساں الحمدللہ چاہندے ہیں جہاد ہی اصل ہے، اور عزت مسلمان دی عزت آبرو جہاد دے اندر ہے. جس دہاڑے دا سا جہاد نو پسے پوچھ سکتا ہے ہر شے گئی ختم ہو گئی. لوگ سانو جناب پرائیاں قوماں جڑی نا، پرائیاں قوماں یہودی عیسائی مشرک مجوسی وغیرہ وغیرہ، انہاں سانو لتاڑ چھوڑا ہے. اساں انہاں دی باندیاں تے نوکر ہیں جن مرضی سانو رگڑ چھوڑے. کیوں؟ انہاں نوں پتہ ہے جہاد دے قابل ہی نہیں ہون. انہاں دی ایمان اتنے کمزور ہوتے ہیں کہ موت تو ڈردے، اور موت تو مومن نہیں ڈردا ہوندا. موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکالو. علامہ اقبال نے عرب دے اندر بہ کے نا تے یہ شعر آکھن. علامہ اقبال فرمایا کہ یہ کافر جڑے نا یہ ساری دولتاں تو ڈردے نہیں جنہاں کول دولت کافی ہے. تے ہاں بھئی یہ کی شے تو ڈردے؟ آکھے اے ڈردے جڑا جذبہ انہاں دے دل وچ نہیں، اے اس تو ڈردے. تے بات ہونے نا بھائی انہاں دا مقابلہ تا کرنا ہے. انہاں آکھے جی اس جذبے نو کجے کڈوں؟ انہاں آکھے جی فکر عرب کو دے کے فرنگی تخیلات، روح محمد کو ان کے بدن سے نکال دو. اے جڑے اے دلدادن نا پینٹ کوٹ پاون والے تے انگریزیاں سکھن تے پڑھن والے، انہاں نو دیو بھائی مغربی تہذیب ہے، یورپ ہے، دنیا یورپ ہے تے آخرت یورپ ہے. انہاں نو اے تہذیب فرنگی تہذیب دیو تے اس سے پیچھے لا دیو. انہاں دے ایمان ہی ختم تے ہر شے ختم. بات توانوں لڑن دی ضرورت کوئی نہیں. وہ وقت آ گیا، وہ وقت آ گیا سارے تے. روح محمد اس کے بدن، روح محمد کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت اگر سینے دے اندر ہے اور سچی محبت ہے، پیروی والی، صرف کھوکھلے نعرے نہیں. کیڑی محبت ہے؟ یہ والی محبت نہ ہوئے کہ غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن نماز قبول کوئی نہیں. یہ حالت ساری ہے. نعرے ایسا لینے ہیں غلامی رسول میں کوئی لینے ہیں نا یار، غلط نہ دا پیا، موت بھی قبول ہے. تے جی نماز دا ٹائم ہوئے تو اساں جناب اپنی دنیا دے تماشا بس موت قبول تو کدو ہوئی؟ وہ سچ تا کوئی نہ ہویا نا. سچ یہ ہویا کہ اللہ اکبر آئیے مسجد چوں چھوڑ دے انسان جڑے کام تو کرے نہ کھڑا ہے. کتنے ضروری کام ہیں اللہ دے بلاوے تو کوئی ضروری کام ہے. اور بات اللہ کس طرف بلیندا پہ آؤ فلاح دی طرف. فلاح کھویندے دنیا چی بندہ کامیاب تے آخرت چی کامیاب اس دی طرف. اور اوہی اللہ دی طرف منادی ہو رہی ہے، اوے اعلان تھیندا پہ آ ون فلاح دی طرف. تے بندہ کہ نہیں میں گیم پوری کرنی ہے وت ویسا نہیں، میں جناب پانی دی پکھی پوری کر کے نہ وت ویسا. بات وہ بندہ تو اپنی خواہش دے مطابق اسلام نو سمجھنا چاہتا ہے نا. اسلام تو وہ ہے جڑا اللہ اس دے رسول نے سمجھایا اور دسا. اس واسطے میں کیڑی گل کریندا پیا. صحابی آیا حضور دی بارگاہ چ
یہ حدیث پڑھ کے میں اپنی گفتگو کو ختم کرنا. عرض کی تھی یا رسول اللہ مینوں جہاد دی اجازت چاہیے. آیا بڑی دوروں آئی کیونکہ سفر دے آثار بھی چہرے تے ہن, وال وکھرے ہوئے تے ظاہر اتنے کوئی انہیں ٹوٹیاں تو لگی ہوئی کونے ہر 5 منٹ تو بعد بندہ جناب بات کن گنے تے شاور کن گنے تے فرش تھی ونے. آیا حضور نے چہرے تے ڈٹا فرمایا کتھوں آئے؟ عرض کی تھی میں یمن چ آیا. آیا کتنے بیٹھے؟ مدینے سے. آیا یمن چ بہو پرو آیا بیٹھا, نیڑوں نہ آیا پرو آیا بیٹھا یمن چ آیا جی. فرمایا اللہ کا احد من یمن, کوئی یمن چ ہی پیچھا والی وارث ہی. عرض کی تھی جی یا رسول اللہ ہے وارث ہے, یمن دے اندر وارث ہے. آپ نے فرمایا کہ آزین اللہ کا, کیا انہاں تینوں اجازت دیتی ہے کہ تو ون کے جہاد کر؟ قال اللہ, اس کہا جی نہیں میں تو انہوں کو پوچھا ہی کوئی نہیں. آیا جہاد واسطے اسلام دا ایک پلر ہے جہاد. جی جہاد کریندے ہوئے بندہ شہید ہو ونجے تو کی ہویا؟ سیدھا جنت ہے. آیا سیدھا جنت حاصل کرنے تے آیا ماں پیو دی اجازت تو بغیر ہے تے پیچھے ماں پیو زندہ بھی بیٹھے. آپ نے فرمایا ماں پیو ہی نہیں؟ آخی جی ہن. آیا جہاد واسطے کھڑا, اجازت گندا کھڑا. اچھا آپ نے فرمایا اچھا اینی گالے توات اینی کر ارجی الیہما فاستاذنہما فین آذنا لکا فجاہد الا فبشرہما. فرمایا اچھا واپس لگاواں یمن وچ. ہوں آگو نا جی میں جنڈ والے چتھے آیا 10 کلومیٹر سفر کر کے ول ون تو بندے دے نک جناب متھے تے لگ ویسے میں اتنا دوروں آیا تھا وہ یمن چ مدینہ آیا بیٹھا ہی آیا جہاد واسطے اپنی خواہش واسطے نہیں آیا. آپ نے فرمایا جا لوٹ جا, چل واپس جا وانج اپنے ماں پیو دے گودے نپ انہاں دے گوداں تے ہاتھ رکھ کے اجازت گن میں جہاد کرنا چاہنا. اگر وہ تینوں اجازت دیویں تے وت ول آویں تے جہاد کریں. اتھو وانج یمن چ وانج اجازت گھن دیویں توت والا میں جہاد کرے. جے اگر نہ اجازت دیویں تے اتھاں ہی انہاں دی خدمت کر, انہاں نو خوش کر تے تینوں جنت اللہ اتھاں. یہ ہے حدیث اور قرآن دا مغز. حضرات انسان یہ سارے جڑے وقت ہے بہت مختصر وقت ہے, یقین جانو بہت مختصر وقت, کوئی پتہ نہیں لگتا انسان دا. یہ جڑا بلبل ہے نا روح والا یہ نکلا نہیں تے بس گیم ختم ہوئی نہیں. اس واسطے ہر انسان ہر وقت ہر لہجہ ہر لمحہ اپنی موت قبر اور حشر واسطے تیار رہنا چاہیے. اللہ تعالیٰ مرحومہ نو کروٹ کروٹ جنت عطا فرماوے. اللہ تعالیٰ اس کے پسماندگان بچہ سارے خاندان نو صبر عطا فرماوے. وما علیہ الا البلاغ.